بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے ہو شاہین آفیشل اور میں تہاڈا میزبان شہباز شاہین تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج 21 فروری، مدر لینگویج ڈے، ماں بولی دیہاڑ۔ تو ساڈی جو زبان ہے ماں بولی، اسیں پنجابی قوم ہاں، ہر قوم دی اپنی زبان ہوندی ہے، بولی ہوندی ہے۔ تو ساڈی پنجابیاں دی جو بولی پنجابی ہے، تو اج ماں بولی دا دیہاڑ آ۔ لیکن ساڈا اک المیہ بن چکیا کہ اسیں پنجابی بولن والے نوں ان پڑھ سمجھدے آں۔ اسیں گل کردیاں کردیاں وچ انگلش نہ بولیے تے اسیں اوہنوں پڑھیا لکھیا تے سمجھدار بندہ نہیں سمجھدے۔ سو ایہہ بہت ہی زیادہ ساڈے واسطے دکھ دی گل آ کہ مت ماری کہ اساں پنجابیاں دی ماں بولی نوں اسیں بھلاؤن لگ پئے۔ وارث شاہ دی ہیر نہ رہی یاد سانوں، گیت یورپی ملکاں دے گاؤن لگ پئے۔ تے لنگی لاچے دا سانوں رواج بھلیا، پینڈو منڈے وی پینٹاں پاؤن لگ پئے۔ تے چٹی پگ نوں بابیاں لاہ سٹیا، ہتھیں سراں نوں کالسان لاؤن لگ پئے۔ تے اسیں گل بات کردے ہاں شہریاں دے نال، شہریاں دا we view لیندے ہاں کہ پنجابی زبان دے بارے پنجابی ہو کے کنے کو جذبات تے کنی کو محبت رکھدے نیں۔ میرے نال اک شہری موجود نیں، ایہناں نال گل کردے ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، اج 21 فروری، مدر لینگویج ڈے، ماں بولی دیہاڑ اے، تو ساڈی بولی پنجابی بولی ہے، تو تسیں اپنی بولی دے نال کنا پیار کردے ہو، کی جذبات رکھدے نیں تے کی تسیں پیغام دیوو گے؟ اج 21 فروری بین الاقوامی سطح تے ماں بولی دیہاڑ اے، تے کی تسیں پیغام دیوو گے؟ اسیں اپنی بولی نال بہت پیار کردے ہاں۔ جی۔ اسیں پاکستانی، پاکستان دے رہائشی ہاں۔ جی۔ سانوں اپنے ملک نال بہت پیار آ۔ کھیلاں دے گراؤنڈاں چ آ کے بہت مزہ آؤندا، ٹیماں نوں دیکھ کے بڑا ہی مزہ آؤندا، بہت انجوائے کردے ہاں۔ باقی اپنا اوور آل جو وی ہے، اسیں بہت اپنے ملک توں الحمدللہ، الحمدللہ بہت خوش ہاں۔ ساڈے ملک دے نظام بہت اچھے نیں۔ تے اور اپنی زبان دے بارے، پنجابی زبان دے بارے جی؟ بہت اچھی ہے ساڈی زبان۔ تسیں فیل کردے آ اچھا پنجابی بول کے؟ بہت اچھا۔ تسیں فیملی چ گھر پنجابی بولدے ہو؟ پنجابی۔ جی، بہت زیادہ شکریہ جی۔ جی، میرے نال ہور اک شہری موجود نیں، ایہناں نال گل کردے ہاں جی۔ السلام علیکم۔ بھا جی، اج 21 فروری آ، مدر لینگویج ڈے، ماں بولی دیہاڑ۔ اسیں ہر قوم دی اپنی بولی ہوندی آ، اسیں پنجابی ہاں تے ساڈی بولی پنجابی ہے۔ اج انٹرنیشنل بین الاقوامی سطح دے اتے ماں بولی دا دیہاڑ اے، دن اے، تے تسیں کی کہو گے اپنی ماں بولی دے بارے، پنجابی زبان دے بارے، کیونکہ ساڈی گھر دی بولی آ؟ دیکھو جی، ساڈے بہت یار جیہڑے انڈیا چوں آئے سن، اوہناں دی وی پنجابی زبان سی، ساڈی وی پنجابی زبان آ، اور اسیں گھر چ وی سارے بچے اسیں پنجابی بولدے ہاں۔ ایہہ کوئی ایسی مطلب نہیں ہے کہ اسیں کوئی ان پڑھ ہاں یا پنجابی بولن والیاں نوں اکثر لوک کالج، یونیورسٹی چ کہندے نیں کہ پینڈو، تے سانوں فخر آ، چاہے سانوں کوئی پینڈو کہوے، چاہے کوئی ایجوکیٹڈ کہے، ساڈی مادری زبان جیہڑی پنجابی ہے، تے سانوں پنجابی تے بڑا مان ہے۔ تے تسیں اپنی جنریشن نوں، ینگ جنریشن نوں کی پیغام دیوو گے پنجابی دے بارے؟ ساڈے جیہڑے لوک آ، اوہ اک کلچر بن چکیا ہے کہ جی اردو یا بولنا یا انگلش بولنا، اوہ فخر سمجھدے آ۔ میں سمجھنا کہ جیہڑی نویں قوم آ، اوہنوں اپنے جیہڑی پرکھاں دی زبان سی، اپنے وڈیاں دی، وڈکیاں دی، اوہنوں کدی وی نہیں بھلنا چاہیدا۔ ایہہ قائم رکھنا چاہیدا ہے۔ ساڈی وراثت سانوں آئی ہے، ایہہ وراثت کدی وی گوانی۔ جس طرح اسیں رقبیاں دی وراثت نہیں گواندے، تے ایہہ وراثت جیہڑی ہے، ایہہ وی سانوں نہیں گوانی چاہیدی۔ ایہہ سانوں وراثت چ ملی ہے، اس واسطے ساڈا قیمتی اثاثہ ہے۔ جی، بہت زیادہ شکریہ بھا جی۔ نالے اک ہور وی شہری موجود نیں، ایہناں نال گل کردے ہاں جی۔ السلام علیکم بھا جی۔ بھا جی، اج 21 فروری، مدر لینگویج ڈے، ماں بولی دیہاڑ اے۔ تو اسیں پاکستانی پنجابی ہاں اور ساڈی ماں بولی پنجابی ہے۔ تو ماں بولی دا دن آ اج، ہر کسے دی اپنی گھر دی زبان دا دن آ اج 21 فروری۔ تو تسیں اس دن دے اتے اپنی بولی پنجابی دے بارے کی پیغام دیوو گے؟ میں ایہہ پیغام دینا چاہندا، پنجابی بولی ہے ساڈی لینگویج۔ جی۔ سانوں ایہدے مدنظر رکھدے ہوئے دوسریاں زباناں وی سکھنیاں چاہیدیاں۔ جی۔ پنجابی ساڈا اک قومی زبان ہے ساڈی، تے سانوں دوسریاں زباناں وی سکھنیاں چاہیدیاں۔ تے ایہہ اسے لحاظ نال اگے ودھنا چاہیدا۔ جی، بہت زیادہ شکریہ جی۔ میرے نال شہری موجود نیں، ایہناں نال گل بات کردے ہاں، رائے لیندے ہاں کہ پنجابی زبان دے بارے کی کہندے نیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، جس طرح کہ پہلے میں گل کیتی ہے کہ 21 فروری ماں بولی دیہاڑ اے تے ساڈی ماں بولی ہے پنجابی، تے پنجابی دے بارے تسیں کی کہو گے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ساڈا اج 21 فروری مدر لینگویج the day آ۔ جی۔ اسیں بھاویں بے شک پڑھ لکھ گئے آں، لیکن سانوں اپنی پنجابی زبان نوں فروغ دینا چاہیدا اور اپنے کلچر نوں بحال رکھنا چاہیدا، کیونکہ ساڈی ایہہ ماں بولی زبان آ، ساڈی ایہہ پہچان آ پنجابی، اور پنجاب ساڈا صوبہ وا، اور اسے طرح اسیں پنجابی نوں فروغ دیواں گے تے الحمدللہ ساڈیاں آؤن والیاں نسلاں وی ساڈی اس زبان نوں برقرار رکھن گیاں۔ ساڈی ماں بولی زبان نوں فروغ دیندے رہن گے۔ اسیں اس کلچر نوں ہٹ کے جیہڑا آ گیا وا، ایہنوں اسیں، بے شک ساڈے اک ہے وا اپنا ورلڈ لیول تے، لیکن سانوں اپنی جیہڑی وی آ اپنا دوسری زبان آ، اوہنوں فروغ دینا چاہیدا۔ لہٰذا مہربانی، اسیں ویلکم کردے آں تہانوں۔ جی، بہت زیادہ شکریہ بھائی جی۔ جی۔ ساڈے نال ہور شہری وی موجود آ، ایہناں نال گل کردے آں۔ بھا جی، اج 21 فروری ساڈا مدر لینگویج ڈے آ، ماں بولی دیہاڑا۔ تو اسیں پنجابی، ساڈی ماں بولی پنجابی ہے، تو پنجابی زبان واسطے، پنجاب دے کلچر واسطے تسیں کی کہنا چاہو گے؟ کی تہاڈے جذبات نیں؟ تسیں ویکھ رہے آ کہ ساڈے لوک جدوں پڑھدے لکھدے آ، اپنی پنجابی زبان دا گلا گھٹ کے اگے ودھدے آ، لیکن اگے ودھنا کوئی جرم نہیں، اگے ودھنا چاہیدا۔ ہور لینگویج سکھو تسیں، ترکش سکھو تسیں، انگلش سکھو، فرینچ سکھو، لیکن اپنی زبان نہ چھڈو۔ تے تسیں ایہدے بارے کی کہو گے؟ اپنی زبان نوں چھڈ کے بندہ دوسری زبان جا کے، اپنی زبان نوں سمجھاؤنا، دوسری زبان دے وچ تے فیر دھکا شاہی ہے، جیہدے وچ نہیں ہوندی۔ تے اپنی زبان، اپنی زبان، پنجابی ساڈا کلچر ہے۔ تے پنجابی بولاں گے تے دوسرے نوں سمجھاں گے، پیار نال گل کراں گے۔ دوسری زبان چ سانوں نہیں سمجھ آئے گی، اگلے نوں نہیں سمجھ آئے گی۔ تے اوہدے نال بہتر آ کہ اپنی زبان دے وچ رہنا چاہیدا، اپنے کلچر نوں فالو کرنا چاہیدا۔ جی، بہت زیادہ شکریہ جی۔ جی، میرے نال شہری موجود نیں، ایہناں دے نال گل بات کردے آں۔ بھا جی، اج 21 فروری ماں بولی دیہاڑا، جتھے وی کوئی وسدا، اوہدی اپنی بولی ہوندی آ۔ جس طرح کہ کسے دی سرائیکی، سندھی، بلوچی، عربی، انگلش۔ سو اسیں پاکستانی پنجاب دے وچ رہندے آں، ساڈی ماں بولی پنجابی ہے۔ تو اج 21 فروری ماں بولی دا دیہاڑا، تے تسیں پنجابی زبان دے بارے کی کہو گے؟ ایہہ ساڈی تاں شروع توں پنجابی بولی نا، اسیں تاں پنجابی بولدے آں۔ پنجابی دے نال ہی ساڈا دوآ سارا کلچر ساڈا پنجابی دے نال ہے۔ ساڈے سارے آئے ہوئے نیں، اسیں پنجابی دے۔ ساڈا جیہڑا پنڈ وی ہے وی اوہ زراعت دے نال ہے، پنجاب دے نال جو تعلق ہے، ایہدے نال اسیں پنجابی زبان کدی نہیں بھلاں گے انشاءاللہ۔ پنجابی بولدے، پنجابی۔ تے چور صاحب، اسیں ایہہ جو چینل بنایا شاہین آفیشل، کہ اسیں اپنا لوکل کلچر انٹروڈیوس کروائیے، ایہنوں شو کروائیے، پنجاب کلچر اور سپورٹس دا، تے ایہدے بارے تسیں کی کہو گے؟ جی، ایہہ تہاڈا چینل بہت اچھا چینل ہے۔ اسیں اوتھے شارجہ وی دیکھدے آں ایہہ چینل۔ اوتھے وی ایہدیاں ساریاں خبراں، ساریاں گل بات، جو پروگرام ہوندے آ، اسیں تہاڈا بڑا شکریہ ادا کردے آں۔ تسیں ٹورنامنٹ تے وی آئے آ اور پنجابی زبان دے نال تسیں لگے ہوئے آ، اسیں تہاڈا بڑا شکر گزار آں۔ جی، بہت زیادہ شکریہ جی، thank you. ساڈے نال موجود نیں جی شہری، ایہناں دے نال گل بات کردے آں کہ پنجابی دے بارے۔ جی، السلام علیکم جی۔ سر، اج ماں بولی دیہاڑ اے، تو ساڈی ماں بولی پنجابی ہے، تے تسیں ایہدے بارے کی کہو گے کہ اسیں اس دے نال جڑے ہوئے آں یا دور آں، اور دور رہ کے کی نقصان آ اور جڑ کے کی فائدہ؟ جی، سب توں پہلاں تاں بہت بہت شکریہ تہاڈا کہ تسیں جیہڑا کم اسیں چھڈ چکے آں اور جیہڑا ساڈے واسطے، مطلب، ساڈے کلچر دے وچ، کلچر دا اک حصہ سی ساڈی زبان، بلکہ زبان توں ہٹ کے جنا وی پنجابی کلچر ہے، سارا چھوڑ چکے آں اسیں۔ مطلب، انگریزاں the culture اپنا لیا، انگریزاں دی زبان اپنا لئی، ٹھیک آ۔ سب توں پہلاں کسے وی قوم دی اوہدی پہچان ہوندی اوہدی زبان۔ جی، بالکل۔ ساڈی پنجابی زبان اسیں چھڈ کے تے ذلیل و خوار ہوواں گے، ہور اس توں ودھ کوئی چیز نہیں ہے۔ تے پنجابی دے نال جڑن بارے تسیں کی پیغام دؤ گے اپنے دوستاں نوں؟ گورنمنٹ نوں، گورنمنٹ دی سطح تے ایہہ تاں کم کیتا جاوے، سکول لیول تے، مطلب، پنجابی نوں، مطلب، اوہدے مضمون رکھے جان، باقاعدہ اک کتاب پنجابی دی۔ اج توں 20 سال پہلے تسیں چلے جاؤ نا، جی۔ تے باقاعدہ اک سبجیکٹ ہوندا سی پنجابی دا، جی، جی۔ جیہڑا کہ ختم کیتا گیا۔ تے گورنمنٹ اگے اپیل ہے کہ اوہ اس دے بارے کوئی خیال کرے تاکہ اسیں اپنا کلچر، اپنی پنجابی زبان نوں بحال کر سکیے۔ جی، بہت زیادہ شکریہ جی، thank you.